میں گلیاں دا روڑا کوڑا، مینوں محل چڑھایا سائیاں۔ کنڈ ولا کے لنگھ جاندے نیں رشتے دار قریبی۔ اولی اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ ایک نور تے سب جگ اپجیو، کون بھلے کو مندے۔ ورقے اتے اگ نہ رکھیں، کملے دے سر پگ نہ رکھیں۔ بلھے شاہ دا من لے سجنا، قوم دا راکھا ٹھگ نہ رکھیں۔ جنے وی سنمان یوگ ساڈے شاعر ہوئے نیں، ساڈے گرو ہوئے نیں، کسے نے وی کسے مذہب دی خلافت نہیں کیتی۔ تے بہت خوشی ہوئی کہ سب چیزاں نوں تسیں اوسے طریقے نال جس طرح دیاں اوہ چھڈ کے گئے سی، رکھیاں ہوئیاں نیں۔ اور ساڈے تاں لہندے پنجاب چ قدرتی چیزاں جیہڑیاں سی، اوہ نہیں رہیاں۔